نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما لهم لا يؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام معززین علاقہ دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں قیامت دے میدان وچ اے زمین دا ٹکڑا تساں سارے دوستاں دے حق وچ میں گناہگار دے حق وچ اور سارے بیان کرن والے علماء کرام دے حق وچ انشاءاللہ گواہی دے سی کہ تھا اللہ کریم دے قرآن دا اور آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان دا واس ہویا ہے میزبان دوستاں واسطے دعا گوہاں اللہ کریم انہاں دی جان وچ مال وچ عزت وچ اولاد وچ رزق وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے آمین جنہ جنہ سارے بزرگاں نے قرآن و سنت دے موتی پیش فرمائن اللہ کریم انہاں دا بیان فرماونا اور تساں دا دوستاں دا سننا اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش اور نجات دا ذریعہ بناوے صحابہ کرام دی محفل
تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمان حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عرض کرن لگے حضرت لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِنْ كُلِّ شَيْءٍ إِلَّا نَفْسِي ساری کائنات دے اندر جتنیاں بھی چیزاں ہن میں نو ساری کائنات دی چیزاں نالوں اللہ دے محبوب تواڈے نال پیار تے محبت زیادہ ہے الا نفسی لیکن تواڈے نالوں اپنے وجود تے اپنی جان نال میرا پیار اور زیادہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نا ایمان کامل تاں تھی سی فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے اپنی جان نالوں بھی زیادہ محبت تے پیار میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال ہویا آپ نے جن ویلے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی اس گل دی اصلاح کی تھی وہ فوراً بول پہ حضرت میں اپنی پچھلی گل واپس گھننا ہون میرا اعلان ہے کہ ساری کائنات دیاں چیزاں بھی اور اے جرا میرا وجود تے جسم اللہ کریم بنایا ہے اس نالوں بھی آپ صلی اللہ علیہ وسلم نال محبت زیادہ ہے سبحان اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم الان یا عمر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ہون ایمان کامل تے مکمل ہے تا کامل تے اکمل ایمان دی نشانی اے ہے کہ ساری کائنات دیاں چیزاں انہاں وچ اولاد بھی ہوئے والدین بھی ہوئے ساری قوم قبیلہ برادری بھی ہوئے حتیٰ کہ اپنی جان تے جسم تے وجود کیوں نہ ہوئے ایمان کامل تاں بندے دا بڑسی کہ انہاں سارا نالو محبت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال زیادی ہوئے ان آپ نال محبت دیاں ترے نشانیاں جنیاں آج دی اس حاضری وچ میں عرض کرنیاں آپ صلی اللہ علیہ وسلم نال محبت تے پیار سب تو زیادہ ہومن دی پہلی دلیل او ہون اللہ کریم دے قرآن تو ابتدا کرنے لگا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال الكافرون هذا ساحر كذاب تریوی پارا سورت صاد آیت نمبر 4 دے اتے میں انگلی رکھی ہوئی ہے یہ حوالہ زیارت کرو سارے دوست جی میں قرآن پاک دی زبان نال تلاوت کرنا ثواب ہے جی میں قرآن پاک دی تلاوت کرنا نال سننا ثواب ہے قرآن دی اکھیاں نال زیارت کرنا ثواب ہے سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم دے چاچا جان ابو طالب دی خدمت وچ مکہ مکرمہ دے سردارہ دی ہی جماعت حاضر تھی آکھن لگے ہاشمیہ دے سردار ابو طالب ذرا مہربانی کر اپنے بھتریے نو سمجھا ساڑے معبودنوں برا بھلا کیوں آکھ دے بابا لات بابا منات عزا فقیرنی انہاں دے خلاف کیوں گلہ کریں دے اپنے بھتریے نو سمجھاویا سارے تو بردائیں نہیں تھی دا اللہ کریم نے قرآن پاک وچ انہاں ترے درباروں دا نا چاہے اے میرے سامنے 27 پارا سورت النجم فرمایا افرائیتم اللہ
والعزى ومناة الثالثة الأخرى. آیت نمبر 19 بابے لات دا دربار ایک، بابے منات دا دربار دو، تے عزا فقیرنی دا دربار ترے. اے ترے وڈے وڈے دربار لوگاں دے جنہ دا اللہ کریم نے قرآن پاک وچ چاہے. دربار تا ہور بھی ہن وڈے وڈے ہن. آپ صلی اللہ علیہ وسلم دو چاچا جان ابو طالب نے سنیہ بھیجے، بھتریے ذرا جلدی کرو، آؤ تسام میری محفل وچ. آپ صلی اللہ علیہ وسلم سنیہ پہنچن دو بعد اپنے چاچے ابو طالب دے کول حاضر تھین. آس پاس دیرا سارا جگہ ہئی جھا ہئی ساری بھری ہوئی ہئی. مکے دے بندے اے بیٹھن، ابو طالب دے نال ایک بندے دی جھا خالی پئی آئی. ہن آپ صلی اللہ علیہ وسلم دا ارادہ ہئی کہ اون خالی جھا تے آ کے میں چاچے نال بے ونجاں. حدیث پاک وچ آئے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بیان کرے لینو، جس ویلے ابو جہل نے ویکھے ابو طالب دے نال ایک بندے دی جھا خالی پئی ہوئی ہے. اگر آپ صلی اللہ علیہ وسلم آ کے چاچے دے نال بہ گئے، متا چاچے دے دل وچ اپنے بھتریے دی ہمدردی ود نہ ونجے. نال جو بیٹھا ہوئے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ فرمے دینا، ابو جہل فوراً کر کے اٹھے، آکے ان خالی جان مل گھدائیس تاکہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم چاچے دے نال نہ بے سگے نا. خالی جگہ تا پر تھی گئی. آپ صلی اللہ علیہ وسلم پہنچے، آخر تے باونا پہ گئے، باقی سارے آس پاس بندے جمع. آپ صلی اللہ علیہ وسلم چاچا گھن لگے. میں نے بھتریے اے سارے بڑے بڑے شریف لوگ وڈیرے لوگ مکہ مکرمہ دے بیٹھے نا، شکایتاں کرے دے پین تو بابے لات دے خلاف، بابے منات دے خلاف، عزا فقیرنی دے خلاف گلنا باتاں کرے دے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں نہیں چاچا، میں تینا لوگاں نوئی کہ اے جائیں گل دی دعوت دینا او منن چاہتو تھی. حکم العرب والعجم، میں تیننو اکھے وہی کاغل منو چاہ عرب تے عجم دے لوگ توڑیاں غلامیاں کرن لگ ویسے نا. جس میں لے گل آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائی، ابو جہل وی تے ساری پڑی دے بندے بول پین ہی گنگل منن نال عرب دے لوگ بھی ساریاں غلامیاں کرن، عجم دے لوگ بھی ساریاں نوکریاں دے غلامیاں کرن. ہی گل نہیں اسا اے جیان ڈہا گلہ منن واسطے تیار ہے. کرو تو صاحب. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا میں تو انہا لوگانو آکھے قولو لا الہ الا اللہ تطیعکم العرب والعجم. لا الہ الا اللہ والی دعوت من گھنو، اللہ تو بغیر کوئی الہ نہیں. اے مسئلہ مننا توڑا کم ہے، عرب تے عجم دے لوگنوں توڑا غلام بناونا رب العالمین دا کم ہے. سبحان اللہ. بس یہ گل کرن دی دے رہی، شور برپا تھی گئے، سارے اٹھی کھلوتے آکھن لگے یہ گل تا سمنن واسطے تیار نے. رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نے گل فرمائی. سارے اٹھی کھڑوتے کپڑے چھڑ کے آکھن لگے ٹرو ٹرو، اے گل مننی نہیں، اپنے سارے علامانو چھوڑنا نہیں. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں رب العالمین نے قرآن پاک دی آیت نازل چکیتیاں. اے سورت 7 سپارہ مالک کائنات دلا ریب کتاب میرے سامنے. وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ. یہ میں انگلی رکھی ہوئی ہوا
صلی اللہ علیہ وسلم دے دشمن دے مخالف خیال کرے آمنہ دا لال جادوگری نے اے پیو تے پتر دے درمیان پھوٹ پا دینا انہوں نے برادری دے بندنوں آپ دی جلڑا چھڑے دے نمبر 2 کذاب مانا کیویں کران دل کم دے جو مقام نبوت ڈر ڈر کے جملہ سناون لگا آکھن لگے کذاب معاذ اللہ آمنہ دلال تو وڈا جھوٹا بندہ سا نہیں ویکھا اللہ ان ھذا لشیء عجاب یہ تو بڑی عجیب شے سارے سامنے پیش کریں دے کیری عجیب شے پیش کریں دے آنکھن لگی اجعل الآلہۃ الہا واحدا سارے تبوں سارے الہین بابا لات بھی سادہ الہ بابا منات بھی سادہ الہ عزا فقیرنی بھی سادہ الہ اے سارے الہوں چھڑوا کے ایک الہ والی دعوت منوانا چاہے اے غلط سے بنن واسطے تیار ہے وَانْتَلَقَ الْمَلَأُ مِنْهُمْ نِمْشُوا وَاصْبِرُوا عَلَىٰ آلِهَتِكُمْ إِنَّ هَٰذَا لَشَيْءٌ يُرَادُ محفل وچوں بڑے بڑے سردار ٹر پے اپنی جماعت دے بنداں نوں آکھن لگے تساں وی ٹرو اتھا پاونا بھی نہیں تے جتنے بھی توڑے الہین سارے الہوں تے پکے روے ایک الہ والا مسئلہ مننا نہیں تے سارے الہ والا عقیدہ چھوڑنا نہیں ایک منصوبہ اس نے بنایا ہوئے ہے آکھن لگے ما سمینا بہذا فی الملت الاخرہ پیو ڈاڑے دے مذہبی اساں تے دعوت کرے نہیں سنی جو ایک الہ صرف اللہ ہے اللہ تو بغیر کوئی الہ کوئی نہیں ان ھذا الا اختلاق آمنہ دلال مسئلہ آپ بڑا گھتے اساں دا پیو ڈاڑے دے دین اج کدئی نہیں سنا ان خیال آپ صلی اللہ علیہ وسلم نال محبت دی پہلی نشانی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نال پیار دی پہلی نشانی یہ ہے اون بندے دی اللہ دے محبوب نال محبت ہے جیرا بندہ پہلے نمبر تھے آمنہ دے لال دی دعوت نو من گھنے جیری دعوت واسطے آپ نے مارا کھا دیاں قربانیاں دیتیاں جسم خون نال رنگین کرایا دندان مبارک شہید کرایا آپ صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک طائف دے میدان خون نال بھری گئی جیرا بندہ او دعوت منے سی اون بندے نو اللہ دے محبوب نال محبت ہے یہ آپ صلی اللہ علیہ وسلم دی اون دعوت نو بندہ نہ منے تو محبت دا دعویٰ سچا نہیں آؤ ہن حدیث پاک نال اور مثال سناواں یہ دعوت منن دی دیر ہے جنت پہنچن دی دیر کھونی سبحان اللہ 700 صحابہ کرام نو نال لا کے آپ صلی اللہ علیہ وسلم پہنچی ہوتے میدان وچ مکے دے لوگاں نے حملہ کیتے اسلام تے مسلماناں دا نام مٹاونا چاہندے نوں مدینہ طیبہ دے محلہ وچ مسلمانہ دے محلے جوان بندہ تو خالی بچے رہ گئے بیبیاں رہ گئیں بڑھڑے بندے رہ گئے جیرے دشمنہ نال مقابلہ کر دی طاقت نم رکھ دے باقی سارے جوان آپ صلی اللہ علیہ وسلم دے کٹھے پہنچے نہد میدان وچ ایک بندہ آئے اے باہر گیا ہویا ہے جس ویلے واپس پہنچے اپنے محلے وچ عمرو بن ثابت نہ آئی حیران تھی گیا جوان بندہ تا کوئی نظر نہیں پیاندا گلیاں تے محلہ وچ یا بیبیاں ہن یا بڑھڑے بندن یا بچے رہ گئے سوال کیتا سننا تو جوان سارے قبیلے دے کیرے پاسے گئے
جوان مرتا کوئی نظر نہیں پیاندا زنانیاں نے بڑھڑے نے جوان دیتے دشمنہ حملہ کر چھوڑے مسلمانہ کو مٹاون واسطے تا سارے بندے ہوتے میدانی گئے ہوئے تلوار چاچاتیس مسلمان کوئی نہیں میری قومی غیرت برداشت نہیں کریں دی سارے قوم قبیلے دے بندے دشمن نال مقابلہ کریں میں پیچھے کی میرے منیا تلوار چاہ کے جس ویلے پہنچے ہوتے میدان ویچ اللہ کریم دی قدرت باقی ساری قوم تے قبیلہ تا مسلمان بن گیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعوت نمانی ہوئی یو کلا بندہ ہے جرا ایماندار نہیں بنا تے اسلام وچ شریعت وچ زبردستی کسی نو مسلمان بناون دی اجازت نہیں 15واں پارہ سورت نا سورت الکہف فرمایا وَقُلِ الْحَقُّ مِنْ رَبِّكُمْ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ آیت نمبر 29 15واں پارہ سورت الکہف تھوڑے رب دی طرفوں حق آگئے ان جہدی مرضی ایمان قبول کرے جہدی مرضی ایمان قبول نہ کرے تریجھا پارہ سورت دنا سورت البقرہ فرمایا اللہ اکراہ فی الدین سورت البقرہ تریجھا پارہ یہ پہلا صفحہ میں کھولا ہوئے دین دے معاملے وچ زبردستی کے کو مسلمان بناون دی اجازت نہیں اپنی مرضی نہ جرا مسلمان بنے اس دی مرضی آخری پارہ اور رب العالمین دا قرآن پاک میرے سامنے سورت نا سورت البلد فرمایا وَحَذَيْنَا النَّجْدَيْنَ سورت البلد میں کھولی ہوئی ہے آیت نمبر 10 میں اللہ کریم نے ہر انسان دو رستے دکھا دیتے نا اے حق والا رستہ ہی نے اے باطل والا رستہ ہی نے اے ایمان والا رستہ ہے اے کفر والا رستہ ہے اے توحید والا رستہ ہے اے شرک والا رستہ ہے اے سنت والا رستہ ہے اے بدعت والا رستہ ہے اے اللہ دی فرما برداری والا رستہ ہے اے اللہ دی نافرمانی والا رستہ ہے اے اللہ دے آنکھیں منن والا رستہ ہے اللہ دے حکم ٹھکرمن والا رستہ ہے اپنی مرضی نال بندہ جیرے رستے تے چاہے چلے ای معاملے دے اندر کہیں بندے تے کوئی زبردستی نہیں